عالیہ میرے بعد اس گھر دی بطول تسی ہو آل محمد تک توڑے تے نبی دی لج توڑے ہاتھ چھے دیا نو وصیت کر کے پھر حسن حسین دے پاس بھی کہ حسن حسین جی اماں میرا نال جاؤ نا نانے دی قبر تے جا کے نانے نو آنکھو نانا ساڑی ماں بیمار ہے نانا دعا کر ساڑی ماں نے شفا مل جاوے چپ کر کے جوانا نے جنت سردار جان دیا نماں کیوں توڑ دی پئی حسن حسین توڑ پہ پھر میڈیسین فضا نو قریب لایا فضا میرے قریب آ فضا پریشان نہ ہو پترہ نو میں اب ٹورے اجے نہ بڑے دکھ فکر میں نہیں چاہتی میں نے سعادت دنیا تو کتا بکھا فضا تھوڑی دیر دے بعد پترہ واپس آ جائے میں اندر حجرت سے جا رہی ہوں پترہ آن سب سے پہلے انہوں کھانا کھلاوے پانی دے پھر دس سے جو ماں دنیا تو ٹور گئی فضا جتنی دیر تسبیح دی آواز آتی رہے نا سمجھی محمد دی دنیا تے موجود ہے تے جدوں تسبیح دی آواز مک جاوے سمجھ جاوے جو بطول دی جان دنیا دے دکھاں تو چھوٹ گئی عزادارو مجھے در بند کر کے فضا باہر انتظار چھڑ گئی وین کر لگا ادو حسن حسین آئے انہوں نے دی قبر تے سراندی بہ گئے حسن پیران پاس بہ گئے کربلا دا بری پہلی گل حسن کی تھی نانا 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 ماں بیمارے عزادارو جڑے ویلے حسن اکھے نانا ماں بیمارے پیرالے پاسے بیٹھے کربلا دا غریب رو کے آندے امیر عالیہ کر دے نانا ماں بیمار نہیں ماں زخمی ہے صدقے وین قبول عمر بھائی وین قبول عمر بھائی نانا ماں بیمار نہیں اماں زخمی ہے کیویں زخمی ہے رو کے آندے نانا تیرے ٹر ونجن دی دے رہی 40 بندہ دروازے تے آگے نانا بارو 40 بندہ دروازے نو دھکا مرے دائی اندروں کلی ساڑی ماں دروازہ بند کر دیا نانا جس دروازے تے نماز دی آیت پڑھ داویں جس دروازے تے آکے رک داویں تیرے کلمہ پڑھن والیاں اس کے دروازے نو آگ لائیے نانا تیری عزت قسمیں فقط آگ نہیں لئی ایک ظالم نے ٹھوکر ماری دروازہ ساڑی ماں تے جھڑ پہ نانا اتے بلایا تھا کئی تلے ساڑی مائی اتوں فوج گزر گئی نانا ساڑی ماں دے ویڑ ود گئے رو رو کے آدھی بیٹھی یا علی میریاں پسلیاں ٹوٹ مرحبا آواز آئیے یا علی میرا موسر شہید مرحبا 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 حسین دی مہارازی ہو گئی عزادارو اگلائیو جوین کی تے نبی دی قبر ہل گئی آواز آئی نانا نانا پتر ایک سوال پوچھنا ہے آواز آئی کیڑا سوال من نہیں سکتا بندہ شیعہ ہوئے تے ماتم نہ کر جڑا اجے تے نہیں رونا شاید امیر بن کے سنڈا بیٹھا ہے عزادارو حسین دی آواز آئی نانا پتر سوال پوچھنا ہے نانا ای ڈاڈی نانا اسی تھوڑے موڈیاں تے سوارا واللہ دیاں زلفہ ساڑے ہاتھ سے چاہا نانا تسی مدینے دی گلیاں چٹور دے پیو تو ساتھ ہے میرے پتر اسی سردارا اے مدینہ ساڑے اے مدینہ ساڑے اسی سردارا نانا پتر ایک کو گل پوچھنا ہے جے اسی سردارا پھر ایک گل جواب تا دے کیوں مارے ہمیں مسلمانہ ساڑی امڑی نو گھر آگے ہو نہیں ٹر سکتی میں نو کرام ہے ہزار دفعہ کا رو رو کے اندر بیٹھے نانا سنو ایک گل جواب دے جے اسی سردارا کیوں مارے ہمیں ہو ساڑی ماں اجڑی مرحبا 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 علی دی راضی ہون علی دی راضی ہون دارو پتر وین کر دے رہے نبی دی
قبر حل گئی ہے تھوڑی دیر بعد اللہ دا نبی قبر چ باہر آیا اچھرو کے آدھے گھر ٹر جو پڑی ماں دنیا تو ٹر گئی ازاداروں بجدے جوانا نے جنت سردار گھر چاہنا سب تو پہلے حسن گھر چدا کھلوئن فضل دی آواز آئیے بسم اللہ کھانا کھلاوا حسن دی آواز آئیے کیڑا کھانا جنا پترہ دی اماں دنیا تو ڈر جان انہوں کھانے چکے نہیں لگ دے ازاداروں جنا حسن آئے فضل پوچھے کھانا کھلاوا جڑے ویلے کربلا دا غریب گھر چدا کھلوئے فضل دی زبان چو نکلے بسم اللہ پانی پلاوا آواز آئیے گیڑا پانی سانو پانی پلاوڑا مرحبا مرحبا علی دیا دیا راجوں حوصلے ناز ایک منظر اور بلند کرو میں ایک محنت کرتا گیڑا پانی سانو پانی پلاوڑا لی دنیا تو ٹر گئی ہے ماں سانو نانے دسے جو ساڑی ماں دنیا تو ٹر گئی ہے چھوڑ دیتا چھاتا مضمون بڑے قریب تو وین ودم گرندات رہے جو آدھی شانی جرات ٹر گئی ہے دنیا تو محمد دی کائنات دے امیر دی پگ لتھی ہوئی ہے اچھے بہن کے رو رو بیٹھے پتر بھی رو دے پہن دیاں بھی رو دیاں پیانے ازادارو محمد دی دا جنازہ تیار ہے علی پترہ نو ڈٹھے دیاں نو ڈٹھے آواز آئی او میرے پتروں میری ادھیو آکے ماں دا دیدار چکرو ازادارو جڑے مات میں بیٹھے ہو ہر کوئی آیا شبیر مٹیاں تے بیٹھا ہوئے علی ٹوڑ دے آواز آئی حسین مانو میں لواز آئیے بابا میں ایویں نہیں ملا آواز آئیے کیویں ملے آواز آئیے میری ماں فخر مریم میں فخر عیسیٰ اوے بلاوے جنہیں مریم عیسیٰ نو بلایا میں مانو مجھ کے ملا ازادارو ٹوڑ دے علی سیدہ دے کولائن آواز آئیے پتر پہ آدھے بنو میں بلا جنہیں مریم عیسیٰ نو بلایا مٹی تے بے کرو بنا لے ہو جڑا ہاتھ 95 دن پاسے تو نہیں اٹھیا جڑا شبیر آکھے میں نوئی میں بلا جی میں مریم عیسیٰ نو بلایا باندھ کفر دے ٹوٹ گئے نا اچھا وین کر کے آدھیے آؤ میرا کربلا دا غریب بچڑا آؤ میرا بھج ماتا آؤ میرا بھج دے گھوڑے گلا مرحبا جی میں نوکر علی دیا دیا راجیوں علی دیا راجیوں وڑا زدارو حسین ماں دے گل چباو پئی ازادارو ماں پتر دا گل چم دیئے پتر ماں دا منہ چم دے تھوڑی دیر گزری ہے خدا دا عرش ہلے جبریل دا تاج لکھائے ازادارو آواز توحید ہے جبریل جا کے علی نو آنکھ جتنی جلدی ہو سکتا ہے ماں دے جنازے تو حسین نو ہٹاوے نہیں تے میرا عرش زمین تے ڈھے پوشیا ازادارو علی ٹوڑ دے آئین پتر دے سر دے ہاتھ رکھ گیا بس کرو میرا سامرہ دا سلطان بچڑا ازادارو بڑے پیار دے نال علی نے پتر نو ماں دے جنازے تو جدا کیتا ہے سارے رکھ گیا تو مولا بڑا قسمت آلے بڑے نصیب آلے ماں نو ملنا ہے ہٹاوا